نبییں دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عبرت نشان ہے۔ آخری زمانے چ میری امت دی ایک قوم کو مسخ کرتے بندر تے خنزیر بنا دیتا ویسے۔ صحابہ کرام عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہے وہی گال دی گواہی بھی دیندے ہوئیں کہ آپ اللہ دے رسول ہو تے اللہ پاک دے سوا کوئی عبادت دے لائق ہے نہیں۔ ارشاد فرمایا ہاں چاہے وہ نمازاں پڑھ دے ہوئیں، روزے رکھیں دے ہوئیں، حج کریں دے ہوئیں، چاہے وہ مسلمان ہی کیوں نہ ہوئیں، تا اے نماز پڑھن والے تساں بھی سنو، روزے رکھن والے تساں بھی سنو، اے حاجیو تساں بھی سنو، اگر معاذ اللہ گانے بجاون سنے کیا سزا مل سے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرض کی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان دا جرم کیا ہو سے؟ ارشاد فرمایا او عورتیں دا گانا سن سن، واجے وجائے ویسن، شراباں پیتیاں ویسن، ہی لہو و لعب یعنی کھدان دے وچ وقت گزرے سن، سویرے ڈھولوں تے خنزیر بنا دیتے ویسن۔